السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اور ایس ویلے میں موجود آں بدوملی سٹیشن۔ ایہہ جناب نارووال تے لاہور the line تے واقع بڑا ہی مشہور اور تاریخی پرانا سٹیشن ہیگا اے، جتھے ہندو تے سکھ، کھتری تے ایون مسلمان اور دوسرے جنے وی مذاہب دے لوک سن، اوہناں دے بزرگاں دیاں بڑیاں یاداں وابستہ نیں۔ بدوملی اک تاریخی قصبہ اے، بہت وڈا قصبہ نارووال دے ایریے دے وچ، تے ایہہ بارڈر دے کول کہلواندا اے۔ آہندے نیں کہ ایہہ سٹیشن جیہڑا نا، ایہہ وی جدوں ونڈ ہوئی اے 47 دی، تے بڑے ریفیوجیاں نوں جیہڑا نا اوہنے ایتھوں لے کے تے نارووال تے اوتھوں جسڑ والی سائیڈ نوں ٹریناں گئیاں سن۔ اس دے باوجود جیہڑے بہت سارے لوک سن، اوہ ایتھوں پیدل وی ایہہ نال باٹھاں والا تے ڈیوڑھی والا پتن کراس کر کے تے انڈیا والے علاقے چلے گئے نیں۔ ایہہ بدوملی سٹیشن اج کس حال دے وچ اے، تہانوں ایہہ پوری ویڈیو وکھالنے آں۔ ایہہ جناب پلیٹ فارم تسیں دیکھ رہے او بدوملی سٹیشن دا، ضلع نارووال۔ تے دوستو، ایہہ سٹیشن دیاں وی بڑیاں پرانیاں یاداں نیں۔ 1947 توں پہلاں جس طرح کہ ایتھے مسلماناں دے نال نال ہندو تے سکھ، کھتری، جین، جیہڑے وی دوسرے مطلب مذاہب دے لوک سن، بہت زیادہ نیں، سب دے ناں نہیں لے سکدا، لیکن سارے انسان جیہڑے نیں ایتھے، اوہناں دیاں یاداں نیں، اوہناں بزرگاں دیاں، اوہناں دے پیر لگے نیں تے ایتھوں سفر کر کے تے اوہ نارووال نوں جاندے ہوندے سن تے نارووال توں یا فیر اگے اوہ سیالکوٹ والی سائیڈ نوں جاندے ہوندے سن تے یا فیر نارووال توں چک امرو لائن تے جسڑ سٹیشن تے جسڑ توں فیر ڈیرہ بابا نانک، یعنی کہ ایتھوں ہی انڈیا جان واسطے بزرگاں نے ٹرین لینی ہوندی سی۔ اوہناں دیاں فیملیاں، اوہناں دا پروار ایہہ جگہ یوز کردا رہیا، استعمال کردا رہیا۔ تے اج ویکھو جی، اوہ بزرگ نہیں ہیگے، نویں نسل اے۔ ٹریناں وی ہن بالکل ایتھوں دو تن ہی چلدیاں نیں، زیادہ ٹریناں وی نہیں ہیگیاں۔ تے وقت گزر گیا، سماں گزر گیا، چیزاں اج وی اوتھے موجود نیں، یادگاراں اج وی اوتھے موجود نیں، لیکن اوہ وقت نہیں ہن ہیگا، وقت ہن بہت چینج ہو چکیا۔ تے جناب، ایہہ بدوملی سٹیشن دیاں تہانوں یاداں شیئر کرنے آں پئے۔ کیا زمانہ سی جی۔ میں تاں جدوں ایہو جیہیاں جگہ تے آنا جتھے بزرگاں دیاں یاداں ہون، تے میرا تے دل پچھے چلا جاندا، ماضی دے وچ دماغ چلا جاندا، اور میں سوچنا کہ اک اوہ وی زمانہ ہونا جدوں ایتھے جیہڑے لوک جنہاں دا اج نام و نشان نہیں ایتھے، اوہ ایتھے استعمال کردے رہے ہونے ایہناں جگہ نوں، ایہناں بینچاں نوں، ایتھے نلکیاں توں پانی پیندے ہونے نیں، ٹکٹاں لیندے ہونے نیں، تے ایہو ہی اوہ لائناں، ایہو ہی اوہ سیمنٹ، سریا، اٹاں اوہ استعمال کردے رہے ہونے نیں۔ تے فیر اس توں بعد جناب فیر انڈیا تے انڈیا دے جیہڑے مسلمان سن، اوہناں نوں واپس پاکستان آؤنا پے گیا، چھڈ چھڈا کے سارا کجھ۔ تے ایہہ چیزاں اوتھے ہی نیں۔ انگریز دا بنایا ہویا ریلوے دا نظام اوتھے ہی اے، لیکن ایہہ وی ہن آہستہ آہستہ زوال پذیر اے۔ لوکاں کول گھر گھر موٹر سائیکلاں، کاراں، گڈیاں، اور جنہاں کول نہیں، اوہ فیر بساں یا کرائے تے لے لیندے نیں۔ تے ٹریناں دا ہن دور بڑی حد تک جیہڑا نا اوہ تھوڑا تھوڑا زوال پذیر اے۔ بہت سارے سٹیشن نیں بدوملی دے چار چفیرے، اوہ وی بند ہو چکے نیں۔ تے بدوملی جناب ایہہ بارڈر دے ایریا دا پنڈ ہیگا، بہت وڈا۔ کہندے نیں ایہہ جیہڑا قصبہ اے نا، ایتھے ہندو کھتریاں دے کاروبار ہوندے سن، بازار سن پورے بنے، اوہناں دے گھر سن ایتھے، سکھ سردار وی ہوندے سن ایتھے، تے اوہناں دیاں زمیناں سن، کھوہ سن بہت زیادہ، جس طرح کہ کھوہاں دی واہی ہوندی سی۔ لیکن کہندے نیں کہ ایڈا کو وڈا ایتھے بازار ہوندا سی کہ ایتھے امرتسر توں تاجر آندے جاندے ہوندے سن خرید و فروخت واسطے، جیہڑا بزرگاں دسیا۔ اور بزرگاں نے آکھیا کہ چار چفیر دے پنڈ جیہڑے نا، اوہ ایتھے باقاعدہ ہن تک وی جیہڑا نا اوہ شاپنگ کرن آؤندے نیں۔ تے ہن بڑی حد تک بازار جیہڑے نیں اوہ تے ختم ہو گئے نیں، اوہ جیہڑے نیں پرانیاں دکاناں، لیکن اج وی اوہناں دے آثار ہے نیں، لیکن اوہ میں اک الگ ویڈیو دی بناواں گا۔ فی الحال سٹیشن دیاں یاداں تازہ کیتیاں جا رہیاں نیں اور سٹیشن دے خصوصی مناظر اج تہانوں وکھائے جا رہے نیں۔ نہیں، وہ ہے ان کے پاس۔ ایتھے جی علامہ اقبال ایکسپریس ایہہ کراچی توں سیالکوٹ جاندی اے، لیکن ایہہ ہن ایتھے کھڑی اے، ایہنے نارووال تے اس توں بعد سیالکوٹ جانا اے۔ تے کسے نے شکایت کیتی کہ ڈبے چوں آواز آ رہی اے، تے ایہہ کجھ اوہناں دے ریلوے دا عملہ جیہڑا نا اوہ چیک کرن دی کوشش کر رہیا، لیکن خیر اوہ کوئی فالٹ نہیں سی نکلیا۔ اللہ بہتر جاندا ایہناں کس طرح چیک کیتا یا کس طرح نہیں، لیکن ایہہ اوہ چیک کردے نیں پئے۔ لو جی پیارے دوستو، اپنی ایس بدوملی دی ویڈیو نال میں ہن تہاڈے کول اجازت چاہنا۔ امید اے تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی۔ چینل نوں سبسکرائب ضرور کریا کرو، لائک، شیئر تے اپنے کمنٹ ضرور کریا کرو، تاکہ مینوں پتہ لگے کہ تہانوں ویڈیو اچھی لگی اے یا نہیں۔ تہاڈی ہر جیہڑی رائے وے سر متھے تے۔ اللہ حافظ، اپنا خیال رکھنا۔